حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کے دین کو بیان کرنے کے لیے اگر اس ملک پاکستان میں روکا جائے گا تو پھر ہم یہی سمجھیں گے کہ حضور کے میلاد اور ذکر کو تو روکا باہر کے ممالک میں بھی نہیں جاتا. یہ ملک تو حضور کے نام پر بنا ہے, اس میں کوئی کیسے روک سکتا ہے؟ اس میں کسی کی جرت کیسے ہوئی؟ اس کا مطلب ہے کہ جاگن والے جان کے سو گئے. جنہاں دا جاگن دا بیڑا سی انہاں کوئی کوتاہی کیتی, اس واسطے اس نیج تے پہنچائیں. ورنہ حضور دا ذکر ہوئے اور کوئی روکے وہ دھمکیاں دے پرچے یارا پرچے تواڈے پہلے بھی 72 دے کول علامہ خادم حسین رضوی دے دتے ہوئے پین. ہن تسی کہندے ہو ڈیتھ سرٹیفکیٹ دے دیو اسی پرچے ختم کر دیاں. میں کہا نا اجے تا ہور کاپیاں منگاؤ, تواڈی باری آن والی. میں کہا بنڈل کاغذاں دے تے کلمہ دے منگا کے رکھو تاکہ تانوں ہن لکھ دیاں زیادہ دیر لگنی. پہلے تا لوگ جھک کے آندے سن, ڈر کے رہندے سن. ہن لوگاں اپنا سینہ دیکھ لیا کہ اے موت ہے او جی موت کل دی بجائے اج آ جاوے, حضور دے نام دی موت کل دی بجائے اج آ جاوے. اور مسلمان جڑا ہو اپنے حبیب دی عزت ناموس اور دین اسلام دے مسئلے کدی بھی کمزور پہلو نہیں رکھدا, اس دا ہمیشہ موقف تگڑا ہوندا. اے ساڈے دوست بیٹھے پریشانی تو آئی ہونی وقتی اور آندی بھی ہے. قرآن پاک سے اللہ تعالیٰ فرماندا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ, تانوں پہلے خوف نال آزماواں گے, من الجوع پھر بھوک نال, پھر تواڈے کچھ مالاں دے ضائع ہون نال, پھر جناب تانوں کچھ جانا تواڈے چوں لے کے, اور جو کچھ تسی ظاہراً کیتا ہو اکارت کر کے یعنی ضائع کر کے. وبشر الصابرین, تے اساں وہی صبر رکھنا جڑا امیر المجاہدین نے, وہی عزم رکھنا جڑا امیر المجاہدین سانو دے کے گئے. تے تسی سانو روک دیو گجراں والا جلسہ کرن تے اور جلیو اساں تے کشمیر وچ جلسہ کرنا. اے لوگ کہندے ہیں کہ جناب ایک کاکے کی کرن گے. میں کہا ایک کاکے نہیں, اے بابے رضوی دے عشق دے پٹاکے ہیں. ایک کسے ٹائم بھی تواڈے سر تے چل سکدے ہیں. اے بابے رضوی دے عشق دے پٹاکے ہیں. اے جناب ہر گستاخ رسول دے سر تے چلن گے, اے جناب ہر ظالم دے سر تے چلن گے, اے ہر مظلوم دے نال کھڑے ہون گے. اور اساں پہلے ہی عہد کر چکے ہیں کہ مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے. بس ایک کوئی گل ہے. اے تسی فور شیڈول تے جناب پرچے دمکاندے ہو, پرچے خرچے چرچے اے سارا کچھ نال رہے گا. تساں جتے تک زور لانا تسی لاؤ, مالک او دیکھ رہا تے ظلم دی آخر ایک رات ہوندی او کٹ جاندی, پھر سحر آندی نا, پھر ظالم انج ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے, پھر اسلام آ جاندا, پھر آ جاندا اسلام, پھر اسلام سر اتے پہنچ جاندا. پھر میرے آقا و مولا نے فتح مکہ نہیں کیتا. پھر اس دن آج حضرت بلال نو لٹان والے بھی موجود سن, حضرت خباب بن ارد دے جسم میں سوراخ کرن والے بھی موجود سن, آج حضرت حمزہ دے کلیجے چبان والے بھی موجود سن. اسلام سر اتے آ پہنچدا, اے نہ ہوئے کہ تواڈے سروں تے تسی ستے ہو تو اسلام آ جاوے. اور اسلام ایک اپنی پاور رکھدا, اور جڑا ان دے نال ٹکراندا نا, اللہ تعالیٰ دا قرآن مجید چ ارشاد ہے کہ اسی جدہ حق نہ کوئی ٹکراوے تو پھر حق نو دی کمر اتے مار دیں, دی توڑ کے رکھ دینے کمر. تے میں کہا یہی حال ہن ساڈے وزیر اعظم صاحب دا ہویا کھڑا تھا. اے بالکل اسی طرح معاملہ کہ 2016 چڑھیا سی تے انہاں غازی ممتاز حسین قادری دے معاملات چ سختی کرنی شروع, جیلاں چ کارکنان نو سزاواں, شمع بجھن تے سزاواں, تے جناب ایک ادھم مچایا. میں کہا یہ ایڈی وڈی بلا ہے جڑی تبدیلی والی, پٹرول بھی پی گئی, سارا کچھ پیتی آندی, ٹھیک ہے جی, کشمیر بھی پی گئی, ایڈی وڈی بلا ہے. انہیں ہن جانا تو ہے نا, تے واپسی والے گیر نو لگ پئی, اے ظلم والے پاسے آ گیا نا, تے انہاں جانا ہے واپس, تے انشاءاللہ انہاں جانا ہے. اور اساں اس یقین نال کھڑے ہونا کہ اساں حضور دے دین نو تخت تے لیانا, اساں اس یقین نال ٹرنا, تے ڈرن والی کوئی بات نہیں. گل تھلو شروع کر دئیے تے سلطان ٹیپو شہید سانو پہلے دس گیا کہ گدڑ دی 100 سال دی زندگی شیر دی ایک دن دی زندگی ہوندے تے بھاری ہوندی. تساں پریشان نہیں ہونا, اساں شیراں دے وارث ہاں, اساں سلطان صلاح الدین ایوبی دے وارث ہاں, اساں محمد بن قاسم دے وارث ہاں, اساں محمود غزنوی دے وارث ہاں جڑا بت شکن سی, بت گھر نہیں سی. اقبال جدے بارے کہندا اور نہیں ہے کوئی غزنوی کارگاہ حیات میں, بیٹھے ہیں کب سے منتظر آل حرم کے سومنات. اے بڑا مزیدار شعر ہے کہ آل حرم دے سومنات کون ان جڑے آل حرم دے گھراں دے وچ بیٹھے ہیں, او اے سومنات ان جڑے ساڈے سراں دے اوتے مسلط ہیں. اے انتظار کر رہے ہیں تے انشاءاللہ محمود غزنوی آیا. اسلام جڑا نا او زیادہ دیر امتحان نہیں لیندا, او لیندا ضرور ہے, ڈاڈا لیندا, ہنالک ابتلی قرآن دا فیصلہ ڈاڈا امتحان لیندا, لیکن جدو پھر نوازدا تے پھر کیسر و کسرا نو پاؤں وچ رکھ دیندا. پھر 313,000 ہوتے غالب آ جاندے ہیں. تے اس واسطے کہ حق نال نہ چھیڑو.
تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تاجدار ختم